لالچیاں دے بھی قسم رب کعبہ دی مینوں اس ملک دا بچہ عزیز ہے جڑا لٹا کے اٹھے بیٹھ کے پڑھ رہا ہے کیونکہ ملک نال غداری کرن والا نہیں اس ملک نال وفاداری سانو اس ملک دے نال وفاداری کرن والے اس بچے دا مستقبل عزیز ہے اساں اپنا حق منگنا چاہ رہے ہیں اساں پرامن اساں ہولی بولو پرامن اور ہولی بولو اساں پرامن ہن پریشان نہ ہو کہ پشاور دے بچے مرن تے کھورا کتے گیا تواڈے تے اوکھا ویلا آوے تے بارڈر تے جنگ چھڑ جی کھورا کتے گیا پتر کہ صرف منڈیاں کے لتر تو پریشان نہ ہو ابو پٹاخے آنے اوے ہولی تو بولو توجہ ہے کہ نہیں سانو دسن دی لوڑ کوئی نہیں تھارے بچے بھوکے مر جاویں تے مودی دی ماں نو ساڑیاں بھیجن والے ہن یوم حساب آ گئے بے شک تے تتر بتر ہوندے ویکھی مالچی وڈے وڈے فلیکس لاون والے انشاءاللہ لبن گے نہیں میدان وچ مصطفیٰ دے نوکروں بن گے سبحان اللہ توجہ ہے کہ نہیں آسانیاں حکومت کرو لوڈ شیڈ کوئی ایسا نہیں نکلے تسا ملک نال غداری کیتی ایسا نہیں تسا احمد فانسی بیچیا موزیو اسا چپ رہے ریمن ڈیوس تسا اپنے مشیر نو واپس گھلیا بےمانو اسا چپ رہے تواڈی پاکستان دے میڈیا دی بغیر تے دیکھو انڈیا دی ایک ڈانسر مری انج لگدا جی جیو والے دی بہن مری ہے انج لگدا جی ایکسپریس والے دی ماں مری ہے انج لگدا جی دنیا والے دی بیبے مری ہے یہ سارے تماشے دنیا نو دکھا رہے ہو تین دن تک تسا کرکٹ دے تماشے نال مسیتاں تے اذاناں بند رکھو کیا اسا یہ ہی نہیں پوچھ سکدے تواڈے کول کہ اسلامی ملک وچ کی بغیر کی پکڑ دیو واہ جی واہ بے شک بے شک بے شک اسا نہیں آندے سانو لائیو کوریج دیو سانو نہیں لوڑ کیونکہ خدا دی قسم ہے غازی ممتاز دے جنازے تو بعد ساڈا تے دل کردا ہے سانو مارو ہن کڑیاں چھڑیاں بیڑیاں چھڑیاں کاکا ہن اسا نہیں لوانیاں سیدھے فیر ٹھوک کیا بات واہ ہن ساڈے بچوں سوا کرو ساڈے گھراں نوں اگ لاؤ ہن ساڈے ٹوٹے کر کے چوکاں تے سٹ دیو لیکن گل اکو ہے حضور دی شان وچ تو سب بکواس کیتی زبان کتی جو کھچ کے کتے آگے بڑھ یاد رکھو کہ حالی ایسا اٹھے نہیں کیوں قبلہ اجے تو تواڈے غلاماں کروٹ لئیے کروٹ اسا دا انتظار ہے تے تواڈے جیسے درویش اور میدان چاٹو کن تسا سانو پچھو دیکھیا ہے وڈ ٹوک کیں کرنے وڈ ٹوک سمجھدے ہو سبحان اللہ ہن وڈ ٹوک توجہ ہے کہ نہیں آسانیاں تسا کرو وزارتاں تسا کرو مشاورتاں تسا نو لیکن حضور دی عزت کی حفاظت کرو خدا دی قسم ایسا نواز شریف عمران زرداری تواڈے نال ٹرا گے او بندے دے او پترو تواڈے کول کوئی چاٹا کام ہی کوئی نہیں راست نہیں سبحان اللہ بولو اس واسطے سانو اس نال کار کوئی نہیں اچھا سانو کی آندے نے تواڈے کول نظام کی ہے سبحان اللہ کیا کہ مولویوں کو نظام ہی کوئی نہیں آکے میں کہ نظام تواڈے کولے ملکہ وکٹوریا دیو پترو نظام تواڈے کولے انگریزاں دے فلسفے ہو نظام انہاں کولے جنہاں کول قرآن ہے نظام انہاں کولے جنہاں کول مصطفیٰ دا فرمان ہے ساڈے کول نظام ہے اوے فاروق اعظم نال پیار کرنے والے کول نظام نہیں تے اور تواڈے کول لنڈے دے انگریزو نظام ساڈے کول ہے فاروق اعظم پارا پیدا دین ایک ماں دی جھولی وچ بچہ رویا انہوں نہیں پتہ وقت دا حاکم ہے عمر فرماندے نے بی بی بال نو چپ کرا آندھی یہ نہیں کر سکتا بال چپ عمر فرمایا چپ کرا انہوں آندھی یہ ویرہ چپ نہیں کر سکتا کیوں ایدہ پیش کی دودھ چھڑایا ہے اس واسطے دودھ چھوڑے ہیں انہیں پیش کی تے چپ نہیں کردہ عمر فرمایا کیوں چھڑوایا جی
آدھی وقت کے حاکم عمر نے نوٹیفیکیشن جاری کیتا ہے کہ بال ماں دا دودھ چھوڑے گا تو دا وظیفہ شروع ہوئے گا. ایک گل سن کے تے عمر بھی اچھی خانی فجر دی نماز عمر نے امامت کرائی, رات بھی روندے رہے, صبح اذان نماز پڑھائی تے عمر دیاں سسکیاں تے آواں دی آواز زیادہ خراب تھی. انج لگدا سی جویں عمر رو رہے نے, زارو پتا رکھاں چوں اتھرو. صحابہ پوچھیا حضرت عمر نے, حضور روئے کیوں؟ آندا ہے عمر تینوں کی پتا کنیاں باواں دے کتنیاں ماواں دے بچے تیری وجہ تے روئے. او 57 اسلامی ممالک دے او بغیرت حکمرانوں, شام 400 بچیاں دا جنازہ اٹھا کمینےو تہاڈی ہنج نہ ڈگی. شام ماما کھلا دے جنازے چاہے 400 بندے دا بالاں دا جنازہ پڑھ لئی, 4 بندے نہ میسر آئے, کی جواب دیو گے؟ او 34 ملکاں دی فوج کتھے مر گئی, کیڑا شربت پی کے او بغیرت فوج ستی ہے. او جڑی برما دی, کشمیر دی, فلسطین دی دھی دی آہو بکا نہ سن سکی, اس 34 ملکاں دے اسلامی لشکر تے کروڑ لعنت نہ بھیجا تے پھلاں دے ہار بھیجا. سبحان اللہ. او برما دیاں بیٹیاں جہاز وچ پیدا ہوئیاں, کشتی وچ جمیاں, کشتی وچ بڑیاں, کشتی وچ شادی ہوئی, کشتی وچ مر گئیاں. 50 سال تو نصف صدی تو کشتیاں وچ پال بڑھ کے جوان ہو رہے ہیں. 57 ملکاں دے اسلامی سربراہ کی منہ وکھاون گے؟ ہر ملک دے بارڈر تے نو انٹری دا بورڈ لگے ہے, کی منہ وکھاؤ گے؟ رسول اللہ دے دربار وچ مسلمان دیاں پناہ ڈھونڈیاں رہیاں, اساں 3 ارب ڈالر دے جہاز خرید کر دے رہے, اساں 20 کروڑ ڈالر ڈونیشن دے دے رہے, ٹرمپ نو گفٹ دے دے رہے, تلواراں نال نچ دے رہے. یہ گل میری نہیں, سید منور شاہ صاحب دی نہیں, حضور امیر ملت دی نہیں, سلطان صلاح الدین ایوبی نے آکھیا سی جدوں لوگ تلواراں نال نچنا شروع کرن سمجھ لینا انہاں دی غیرت حمیت مر چکی ہے. چنگا بھلا سا غیرت مند بندہ بھیجیا رحیم شریف, اونوں بھی نچن چلا دیتا, اگلے دن وہ بھی تلوار چا کے انہاں کمینیاں نال نچ رہا ہے. اللہ کہ تو شریف آدمی تو مرے ساڈے ملک واپس آ, کوئی عزت والا تینوں کو نوکری لگ گئی ہے. توجہ ہے کہ نہیں؟ کیا یہ تماشا ہے؟ کس نو آکھو گے؟ میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں پر کوئی منہ تلائے کے جامن گے, لیکن اقبال نے آکھا سے نکل کے صحرا سے جس نے روماں کی سلطنت کو الٹ دیا تھا, سنا تھا قدسیوں سے میں نے وہ شعر پھر ہوشیار ہوگا. اذان آؤ خدا را اس ماحول, اس معاشرے, سوسائٹی وال دیکھو, حضرت فاروق اعظم دا نظام کیسا خوبصورت نظام. اور میں آکھاں گا آنریبل ججز صاحبان, سپریم کورٹ, ہائی کورٹ, سیشن کورٹ دے ججو, تہاڈی سٹیٹمنٹ اندر بھی جدو خلیل جبران دی بات آندی ہے سن سن کے دکھ ہوندا ہے, جدو فیض احمد فیض دی غزل دی بات, جدو انڈیا دے ڈرامے تے پاکستان دے فلم دا ڈائیلاگ ججمنٹ وچ ہوندا سانو پڑھ کے خوشی نہیں ہوندی. مزہ تاں ہے آنریبل ججز صاحبان تہاڈی ججمنٹ وچ عمر دا کردار ہوے. سبحان اللہ. تہاڈی ججمنٹ اندر حضرت عمر ڈسکس کرو, عثمان ڈسکس کرو, ابو بکر ڈسکس کرو, تاکہ ساڈی نویں نسل تہاڈے فیصلے پڑھ کے کل نو آکھے ساڈے ججز صاحبان دا اسلامی تاریخ دے ہیروز دی ہسٹری دا گہرا مطالعہ ہے. کیا بات ہے ڈاکٹر صاحب, کیا بات. مہاتما گاندھی نے آکھا سی اپنے اجلاس simplicity is not the monopoly of Congress. I am not going to mention the names of Rama and Krishna. They were not historical personalities. I am compelled to mention the names of Abu Bakr and Umar. Judgment دین والے ہو, مہاتما گاندھی نے آکھیا سی ہتھاں دیاں بنائیاں ہوئیاں مورتیاں آئیڈیل نہیں ہو سکدیاں, تراشیاں خوف آئیڈیل نہیں ہو سکدے. اگر زندگی بہتر, ملک صاف ستھرا, نظام خوبصورت بنانا چاہتے ہو تو محمد کے 2 غلاماں نو سامنے رکھو, ابو بکر و عمر. انہاں دے کردار نو اپنائیے. حضرت عمر دی آنکھاں چوں اتھرو آئے. عمر نے فرمایا سنو, اج تو بعد میرا فیصلہ جے, اج تو بعد میرا فیصلہ جے کہ بچہ اس معاشرے وچ پہلا سال آوے او دا وظیفہ شروع. سبحان اللہ. ساڈے کول پوچھ دیو کی نظام لے آؤ گے, ساڈے کول ہی یوں نظام ہے. ایک بندہ بیٹھ کے رو رہا سی, آندا عمر تو میں تینوں دکھڑا سناواں, سنیا تو بڑا منصف ہے تے بڑا اعلی بندہ ہے, حال دعائیاں پہ دے وے تے عمر آ گئے ہاتھ وچ ڈانگ چکی, انہوں نہیں پتہ عمر ہے. کیوں رونا ہے؟ انہیں کہ روما نہ تو کی طرح ویکھے میری چمڑی ادھیڑ دیتی ہے, میرا ظالم حاکم میں موزی مار دے, اج انہیں میرا رکھنا ہی کافی نہیں ہویا کی ہے. مسافر بھائی تینوں کی دساں,
اے تو گھیو لین گیا تے ٹردا آیا تے گھی ڈلیا تے زمین وچ جذب ہو گیا میرے مالک تے درندے انہیں تک کوئی میرے کو پوچھنا ہی نہیں انہیں تو مینوں مارنا ہے عمر نے زمین تے ڈنڈا مار کے آکھیا 10 سال تیرے اوتے مصطفیٰ دے نوکر عمر کسے دا حق ماریا ہے واہ کیا بات زمین نو مخاطب ہو کے آندا اللہ دی زمین سن جے تیرے اوتے مصطفیٰ دے نوکر کسے دا حق نہیں مارنا تے میری گل سن لے محمد دا نوکر بھی تینوں کسے دا حق مارن نہیں دے گا چشمے طرح ابلیا انہیں کیا لے جا جب ٹرن لگیا کہ کی نہ ہے انہیں کیا نہ کوئی نہیں ہوندا میں محمد دا دین دا چوکیدار اور رسول اللہ دی قوم دا نوکر ساڈے کول اے نظام ہے دیکھیے تجھے کون نتر مارے کی کرنا چاہیے انصاف کی سی بولو تو صحیح نتر مارو تجھے الٹا نتر انہوں مار دو لیکن تسا اودیاں بکھیاں بنو کو ٹھڈے مارے کوئی اونوں مکے مارے بھئی مانو جدوں تسا اپنے قائد لئی بندیاں نوں مارو تانوں حیا تے ہوش بھی نہیں ہوندا تے تسا ساڈے نبی دی عزت تے عظمت تے حملہ کرو تے خیال ہے کون ہار پائیے نون اپنے ٹپ ٹپ نہ بولے باقی بولو ختم نبوت زندہ باد زندہ باد نبوت زندہ باد بڑا ٹائم ہو گیا یہ تو ویسے بڑے شفیق نے منصر صاحب یہ تو ویسے بڑی محبت آ گئی یہ نہ تو بولنا نہیں تواڈی آواز سلو ہون دا مطلب ہے کہ تواڈا ٹائم مک گیا سبحان اللہ تواڈی جان چکو حضور دی عزت تے عظمت دی بات ایک مسئلے ایک تھاں تے پوری نہیں ہو سکدی آخری گل تے تواڈی جان چھڈوں اے پارا دیون لئی میدان وچ تساں ہی کیوں ہو اس لئی یہ سارا ختم نبوت دا محل یہ کھڑا ہی ختم نبوت دا محل عقیدہ علم غیب تے وے مسیر تا آئی تے سبحان یہ دے لئی مرزے دا مسیر محمد دے شہرہ نے آیا مثلا حضور نے ارشاد فرمایا ان قریبی صاحب نے مریم آن گے اور تو سگن نے غیب سجن ہٹ غیب دی گل دسو نہ تو انہوں ڈینگی لڑدا ہے میں کہا کاکا ایتھے تے لائن لگی پئی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضور نے فرمان قریبی صاحب نے مریم آن گے غیب نمبر 1 سارے نہ بولو صرف شریف آن غیب نمبر 1 ان قریبی صاحب نے مریم آن گے غیب نمبر 1 دمشق چاند کے غیب نمبر 2 سارے بول رہے ہو مووی والا بھائی جانا مووی گما جی دا منہ تلے او دی فوٹو مودو نال لانی ہے اچھا دمشق چاند کے غیب نمبر مسجد کے آن کے غیب نمبر مینار تیار کے غیب نمبر مینارہ مسجد کی اسی غیب نمبر مینارے دا رنگ چٹا اسی غیب نمبر فرشتیاں پر پھیلائے اسن عیسیٰ ہاتھ رکھے اسن غیب نمبر زرد رنگ دیا دو چادر پائیا اسن غیب نمبر عیسیٰ علیہ السلام 40 سال رہن کے غیب نمبر جب وہ رخ ہلے کرنگے لگے گا جنہیں زلفہ چپانی دے قطرے دے گئے غیب نمبر چہرہ اٹھامن دے موقعی تے چمکن کے چہرے تو غیب نمبر وہ بھی خوشبو اتنی سونی کہ کافر سنکھ کے مر جائے گا غیب نمبر دجال نو قتل کرن کے غیب نمبر خنزیر نو قتل کرن کے غیب نمبر کائنات وچ امن قائم کرن کے غیب نمبر اسلام دا غلبہ ہوے گا غیب نمبر روح زمین پہ امن ہوے گا غیب نمبر اسلام تو سوا کوئی مذہب نہیں ہوے گا غیب نمبر مدینہ شریف وچ وفات پان کے غیب نمبر حضور دے نال روزہ ہوے گا غیب نمبر دسو اے سجن جیڑا ہر ویلے لبدن نہ بھی تیری چھتری ہے تھوڑا جہا چلو جا لگ جائے وڑ جائیے وہ دی وجہ کہ ابو مرزائی بڑی کپتی قوم ہے قادیانی بڑے چلاک نے لومبڑی تو بھی تیز نے وہ منٹ تو پہلو نہ کر پوچھ دے تسا کیویں آئے ہو ابھی ختم نبوت لے اچھا تسا کیوں آئے ہو ابو تسا کول ہے وہ مڑ سہارا لے دے بھئی ابو تو وہ میں پچھو تھوڑا جہا نال اساں انہاں دے نال اے تیرا بابا ہوندا جڑا بہ کے فیض آباد دی پل دے اوتے آ کے تک پاندا ہے سبحان اللہ
اور سنو اور چاچا صاحب دا لنگر کھامن والا پیر مکی دے لنگر تے پلن والا جامعہ نظامیہ دی چٹائی تے زارا با یزرے بو دی سیکل آمن والا فیض آباد تے پل تے 12,000 شیل دا مقابلہ بھی کر دائے آنا میں کفر نال ٹکر لے کے وہ دستا بھی ہے ہم آئے یہاں تمہارے لیے ہوتے بھی وہاں اچھا سنو آخری بات مہربانی اچھا مرضی بڑے تک پتے وہ کیا گئے جناب کون کہیں آکھیا سا نبی مننے قادیانی نے نبی من دی نہیں اچھا جی تو سن کیڑی بنا لاہوری گروپ اچھا لاہوری گروپ کو تواڈی کی پوزیشن ہونا کہ جناب اسا تا مسیح بھی نہیں مندے مسیح بھی نہیں مندے تسا کئی بلاؤ آدھر اسا ہے مہدی مسعود اور سجن تو دے سامنے آ نہیں سکتا کیوں یہ آکھے نبی انجا گیا تلال اے دھڑام ہوندے ابو علم گئے بے یہ تو ہوں محدث علی پوری دے نوکر نے احمد رضا دے نوکر نے میرے علی دے نوکر نے پانی آکھے چاک سبحان اللہ آجی ابو داؤد محمد صادق رضوی صاحب دے شہر دے بندے ڈھلے آج میں ویکھیں دے آئے توجہ ہے کہ نہیں اچھا دیکھو وہ دور بچارے گال نہ کریں کہ سنی کی اندر اچھا کیڑی بلاؤ 50 لاکھ چاہ کے آگئے بریف کیس نورانی صاحب کو تے آکے آکھنے لگے لاہوری گروپ بھی چکڑ دے ہوئے بریف کیس کو آنے لئے نظر آنا ہے جو مارے چھڑا تیرے نورانی نے سبحان اللہ نے کیا بکنے والے اور گئے جا کر خرید لو محسن ہم لوگ تو قیمت سے نہیں قسمت سے ملا کرتے ہیں 50 لاکھ چھڑا مار جو نہ ہیں جو تچیاں بکریاں ساڑھے نال گل کیویں کرو گے سانو تو حضور مہدی دیاں گلاں بھی دس گیا مسیرانو تو تساں آرے لا سکتے ہو اے محدث علی پوری دیاں نوکراں دے آرے نہیں لگ سکتے سبحان اللہ بے شک اچھا تو خلوص میں کھول رہی ہوں اج دے قائدے کو خلوص ہی ہو دے وے این جو سیدھا کیتا نا نشانہ میرے تے تیرے غیرت مند بابے امیر ملت نے ادھروں نظر پئی میں میرا سونا گبرو جوان سبحان اللہ اے گھنگریالیاں زلفاں تے سونیاں موٹیاں موٹیاں کھالا میرے علی آگے کسیوں یا تلوارہ تے سدھا نشانہ دے کے نا میرے علی پاک نوانن لے نشانہ میرا سیا سیدہ میں تینوں دے دینا ہے سبحان اللہ سبحان اللہ ایکنا خلوص کے دائنو ہے کہ سٹ باری میں پتہ لگے مصطفیٰ کریم کے درویش کی سٹ وجہ توجہ ہے اچھا کیڑے بلاؤ لاہوری گروپ ہے تو سب کیڑے بلاؤ لاہوری ہم کہتے ہیں مسیح موعود نہیں مانتے ہم تو کہتے ہیں مہدی مسعود ایسا کیا جناب ساڑھے نال اٹھکڑکا نہ لاؤ اچھا ایک اور گل بھی سن لو یہ ایڈی کتی شایا مرزا غلام قادیانی نے ہر مولوی نال پھٹا لیا ہر مولوی نال پھٹا لیا اچھا انہیں نا میرے علی پاک تے محدث علی پوری نال نہ ٹکر لائے تلئی او دا خیال ہے کیونکہ پیر نے انہیں سجادہ رشید تے ایڈے بڑے پیر نے بھئی ایک تو لنگر بنڈن تے علی پور شریف دا پیر جڑا عرب دی دنیا جنہوں سخی پیر رکھتے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ایک دوجے نہ لین دین کرن والے ٹائم دین دیان تینوں فلانے دن میں دیاں گا او برے صغیر تو ایک بابا جی آ رہے ہیں سبحان اللہ یہ سخاوت دے دری جدو مصطفیٰ دے بالا دے بالا دے بالا دی سخاوت دے دریا دے عالم ہے اتھے کی عالم ہو سبحان اللہ کہ جدو انہیں اچھا آلہ حضرت نال انہیں سنگ نہیں پھسائے وجہ انہوں پتہ ہی نہیں جڑے پیر نے بزرگ نے کیونکہ پہلے انہوں مزاج نہیں پتہ نہ بھی یہ صوفی لوگ نے اللہ علیہ نے ملن جلنے یہ تحمل بردباری والے لیکن جدو میدان نکلے تو مڑ رکھے کھڑا ہونا مرزے دا تے احمد رضا نال نے ٹکر لئی انہوں پتہ ہی بابا سخت تے انہیں چیر پھاڑ دے اچھا انہوں اپنے رسالے اندر بات لکھی البدر اندر
آدم سانو تے بابیاں بھی خوب بجایا ہے ساڈے انہاں مرزے دا ککھ نہیں رکھیا لک توڑیا نے بے ایمان دیاں نساں بنیاں نے لیکن جیڑا تا ساڈا حشر احمد رضا کیتا ہے جدوں انہیں ساڈا فتوی دیتا نا ساڈے خلاف ساڈی پوزیشن کیا کہ اساں لانڈری نو کپڑے دین جائیے بندیاں نے او سور جا رہے ہیں خط کروان جائیے حجامہ دا سور نو سیٹ تے نہ بمن دے می اندے دس کٹ دیتی ہے بابے سبحان اللہ اے جڑے ہن بابے آئے نا اے فیض آباد والے بھی نا بابے جو سبحان اللہ کوئی سبحان اللہ تو پتہ لگ جے تو بابا ابو دو صادق دے نوکرا چو سبحان اللہ بابے سے پوری دیا غلامہ چو سبحان اللہ انجی نا سبحان اللہ ادھے بندے چپ نہ چلو گھر جا کے سبحان اللہ کریں گے اللہ کا شان حضور نے فرمایا محمد مہدی آن گے اماں دا نام سی آمینہ ابے دا نام سی عبداللہ تیرا چہرہ تے گلاب طرح کھلنا چاہیے کیا بات ابے دا نام سی عبداللہ سارے نہ بولو صرف شریف بات نہ بولو ابے دا نام عبداللہ اماں دا نام تے مرزا صاحب او بھائی مانا کسے پاسوں تیری تو کوئی رلدی ملدی نہیں تیری اماں گھسیٹی بیگم بڑکے مرنی پیو غلام مرتضی او چبلا تیرا نا ہے غلام تیری کوئی رلدی ملدی بھی ہے اچھا اماں دا نام آمینہ ابے دا نام محمد لقب مادی نسل فاطمہ سبحان اللہ او سنی سینہ چوڑا کر کے میدان وچ کھڑا ہو کے دسیا کر سبحان اللہ تیریاں ماواں دیاں لوریاں وچ نبی دا او عقیدہ لبیا مصطفیٰ دے بے شک قسم رب دی شرمندہ تے ہون نہیں دیندا سجن کیویں پارا دیوے تو تاں دا پتہ ہی نہیں نبی نو کل دا ختم نبوت ہے ہی تیرا گلشن تیرا پھول تیرے قلعہ تیرا میدان تیرا سب کچھ تیرا حضور فرمایا نا اسی محمد لقب اسی مادی اماں اسی آمنہ ابا اسی عبداللہ اگلی گل سن اور تیری لوریاں دے عمل والی اماں دے جذبیاں نو کروڑا سلام حضور فرمایا ایک تھے کالا تل اسی اجے جمعہ نہیں سبحان اللہ وہ ایک غیب تے بھوکن والے آجے جمعہ نہیں تیرے نبی آکھے ایتھے کالا تل سی ملا ایتھے دل سی نبی فرمایا میرے مہدی دی داڑھی گھڑی ہو سی اجے جمی نبی ساری نشانیاں دس گیا ختم نبوت کے چندہ کٹھا کرو سیاست کرو پارا سیدھیاں کے میدان سے آ چکے ایک گل میرے نبی نے دسی ہے تیرے عقیدے تے نظریے نو کروڑا سلام قسم رب دی یہ دیکھو نا چادرہ کنیاں پا کے آن گے زرد کنیاں ہو سن مینارے کیڑے تے اسے میں سید منور حسین شاہ صاحب دے پہلو وچ میں کہتا ہوں قسم رب دی اپنے عقیدے دی روشنی پہ دینا ادو نبی آکھے جدو دمشق دی مسجد بھی کوئی نہیں بنی مینارے بھی کوئی نہیں بنے رنگ بھی کوئی نہیں ہویا عیسائی کوئی نہ